ناظرین، عید کے چھیڑو شاعری میں خوش آمدید۔ عید بہت بہت مبارک ہو آپ کو، بڑی عید بہت بہت مبارک ہو۔ یقیناً قربانی کی ہوگی، ٹکیاں شکیاں کھائی ہوں گی، گوشت گوشت کھایا ہوگا، ایک دوسرے سے ملے ہوں گے۔ لیکن ہمارا حال دیکھیں۔ صاحب عقل ہیں آپ، اک مسئلہ تو حل کیجیے۔ صاحب عقل ہیں آپ، اک مسئلہ تو حل کیجیے۔ رخ یار نہیں دیکھا، کیا میری عید ہوگی؟ واہ، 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 واہ۔ رخ یار نہیں دیکھا۔ صاحب عقل ہیں آپ، اک مسئلہ تو حل کیجیے۔ واہ۔ رخ یار نہیں دیکھا، کیا میری عید ہوگی؟ ایہہ توں نہیں غور کر رہیا۔ ایہہ جیہڑا کویسچن مارک تے۔ ہاں، تسیں بنایا وی انج کر کے نا، کویسچن مارک۔ مل لیں گے اپنے ہی گلے میں ڈال کے باہیں۔ مل لیں گے اپنے ہی گلے میں ڈال کے باہیں، اے بچھڑے ہوئے شخص، تجھے عید مبارک۔ او ہو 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 ہو۔ کیا، او ہو ہو ہو۔ کیا کہنے۔ او ہو ہو ہو۔ اپنے ہی گلے میں، you know, جداں نہیں کہی دا، ایدھر کوئی نہ آوے، ایدھر کوئی نہ، اوہ ٹائپ۔ کداں؟ ایدھر کوئی نہ آوے۔ سانحہ ہے کہ عید پہ اکثر۔ ہاں، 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 ہاں۔ سانحہ ہے کہ عید پہ اکثر۔ اکثر جن کو ملنا ہو وہ نہیں ملتے۔ ہائے، ہائے، ہائے۔ اج میں پھکستان والی ویب سائٹ کھولی ہے۔ آنکھ جب تم کو نہیں پائے گی۔ واہ، واہ۔ آنکھ۔ جب تم کو نہیں پائے گی تو عید کیسے منائی جائے گی؟ واہ، واہ، واہ۔ منصف جے تسیں۔ Phikus.com web site, www۔ اج اسیں وی فیر انج دے ہی کہواں گے۔ دعا ہے آپ دیکھیں زندگی میں بے شمار تیرے تے عیدیں۔ دعا ہے آپ دیکھیں زندگی میں بے شمار عیدیں، خوشی سے رقص کرتی مسکراتی پربہار عیدیں۔ ایہہ ٹھنڈا مٹھا بھاجی، ٹھنڈا مٹھا۔ کیا کہنے۔ جن راہوں سے تم گزرو، ان راہوں کو عید مبارک۔ یار، کنے پرلے ایکسپریشن۔ ان کے ایکسپریشنز کا ہی تو مزہ ہے۔ واہ، واہ۔ عید پھیکی لگ رہی ہے، عشق کی تاثیر بھیج۔ ہاں، ہاں، ہاں۔ آہ ہا ہا۔ واہ، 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 واہ۔ عید پھیکی لگ رہی ہے، عشق کی تاثیر بھیج۔ بھیج، واہ، واہ، واہ۔ آ گلے مل یا لباس عید میں تصویر بھیج۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واہ، واہ، واہ۔ آ گلے مل یا لباس عید میں تصویر بھیج۔ واہ، واہ، واہ۔ اب کے بار عید پہ طلب تحفوں کی نہیں، صرف تمہاری ہے۔ یار، کی مسئلہ ہے؟ بھاجی، کہہ دیا عید مبارک اس نے۔ کیا بات۔ کہہ دیا عید مبارک اس نے، ہو گئی عید میری۔ آداب۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے۔ غم ہی غم ہے۔ واہ، واہ۔ اوئے ہوئے ہوئے۔ کیا بات۔ غم ہی غم ہے، تیری امید میں کیا رکھا ہے؟ واہ۔ ہائے، ہائے، ہائے۔ عید آیا کرے، اب عید میں کیا رکھا ہے؟ واہ، واہ، واہ۔ پابندیاں لگا رکھی ہیں دیدار پہ۔ او ہو ہو ہو۔ کیا بات۔ او ہو ہو، توبہ، توبہ۔ پابندیاں لگا رکھی ہیں دیدار پہ، شرط یہ ہے کہ پہلے عیدی دو۔ او میرے مولا۔ اچھا، تہانوں اک گل دساں؟ تہانوں میں ساریاں نوں اج مٹھی کر دینا بیٹا۔ ساڈے کول ایہدے نالوں وی پھکا کم۔ اک دو تے میرے شاعر کر گئے نیں۔ ہٹا کے زلف چہرے سے نہ چھت پہ شام کو آنا۔ اوئے ہوئے ہوئے۔ ٹھیک ہے۔ ہٹا کے زلف چہرے سے نہ چھت پہ شام کو آنا، کہیں کوئی عید نہ کر لے، ابھی رمضان باقی ہے۔ متائی لے۔ میں ایسا، میں کہنا تیری۔ چھوٹی عید کے حوالے سے ایک شعر ہے اس ویب سائٹ پہ۔ جی۔ وہ بڑے لوگ تھے صاحب، وہ بڑے لوگ تھے صاحب، چھوٹی عید پہ کیسے آئے؟ واہ جی واہ، مکرر، مکرر، مکرر۔ حسن انتخاب ہے آپ کا۔ موت دا اک وقت بیٹا، انشاءاللہ مکرر۔ نہیں۔ آپ اس کو ویسے بڑی عید کا بھی کر سکتے، وہ چھوٹے لوگ تھے صاحب، بڑی عید پر کیسے آتے ہیں؟ میرا سجنا سنورنا ہے جس کے لیے، آہا۔ ہائے، ہائے، ہائے۔ کیوں وہ لوٹ کے ادھر نہیں آتا؟ ایہہ چ عید تے آئے نہیں، عید آپ پا لینے۔ میرا سجنا سنورنا ہے جس کے لیے، کیوں وہ اس عید پہ بھی نہ آیا؟ ایہہ ویب سائٹ ایسی ہے تے تسیں کر سکدے او وادھا گھاٹا۔ اوہناں وادھا گھاٹا کر کے لکھی۔ تیرے کہنے پہ لگائی ہے ہاتھوں پہ مہندی، تیرے ہاتھوں پہ لگائی ہے کہنے پہ مہندی۔ تیرے کہنے پہ۔ تیرے کہنے پہ ہاتھوں پہ کی ہے مہندی۔ تیرے لگائی ہے۔ تیرے ہاتھوں پہ لگائی، میرے ہاتھوں پہ لگائی ہے تیرے کہنے پہ مہندی۔ تیرے کہنے پہ ہاتھوں پہ لگائی ہے مہندی۔ تیرے کہنے پہ ہاتھوں پہ مہندی ہے لگائی۔ انہاں نے صحیح کہیا تسی۔ آپ درست کہہ رہے تھے، انہوں نے پھر آپ کو راہ راست سے بھٹکا دیا۔ تیرے کہنے پہ لگائی ہے ہاتھوں پہ مہندی، نہ آئے تم عید پہ تو میں دھو ڈالوں گی۔ واہ، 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 کیا بات ہے، مکمل کر دیا۔ واہ، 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 واہ۔ چلو اچھا ہوا عید تنہا ہی گزری۔ چلو اچھا ہوا۔ عید تنہا ہی گزری، گلے مل کے بچھڑتے تو قیامت ہوتی۔ واہ، واہ رے واہ، واہ رے واہ۔ ناظرین، یہ میرے چند اشعار تھے۔ پچھے 7 کو منٹ رہ گئے نیں، باقی ایہناں دے وی سن لو۔ آج کنتر ہے کوئی؟ جی قبلہ، عید میں تھوڑا بزی تھا، ایک دو کنترے میں نے پیش کر جی، جی، کریں، کنترے پیش۔ ابھی کر دیتا ہوں۔ کریں جی۔ جے تسی میرا ویاہ نہیں کرانا۔ یار، عید دا دن سی یار۔ قبلہ، آگے تو دیکھیں نا، عید پائی ہے میں نے تھوڑی۔ اچھا۔ جے تسی میرا ویاہ نہیں کرانا، فیر قبلہ میں گوشت نہیں کھانا۔ ہائے! واہ، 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 واہ۔ اوکے۔ اچھا، کیسی گل، اوہنے قبلہ پا کے وزن پورا کر لیا۔ ہاں۔ جی، جی۔ فیر قبلہ میں گوشت نہیں کھانا۔ فیر قبلہ میں گوشت نہیں کھانا۔ اک ماہیا ہے قبلہ۔ جی۔ کوئی تندوری دی تتری اے۔ واہ، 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 واہ۔ ہیں؟ کوئی تندوری دی تتری اے، تسی مینوں ویاہ دا لارا لایا، گل اوتھے ہی اٹکی اے۔ واہ، واہ، واہ۔ یار واہ۔ کیا بات۔ تتری اور اٹکی۔ واہ، واہ۔ کوئی جوڑا کبوتراں دا۔ آہا، ماہیا۔ ہاں جی، ماہیا جی۔ کوئی جوڑا کبوتراں دا، تسی میرا کرانا یا نہیں کرانا، آکھو پتلو نوں، آہو۔ کوئی تے قبلہ ویاہ کراؤ۔ ہاں۔ واہ، کیا کہنے، کیا کہنے۔ یار، آہ بندہ صدرِ محفل نوں صحیح لیندا۔ کیسی بدلی نے چھاں کیتی۔ ہائے ہائے۔ کیسی بدلی نے چھاں کیتی۔ چھاں کیتی، اسی تہانوں کنا ٹائم دتا، ویاہ کرا لو قبلہ۔ ایہدا اکو لائن دا ہی شعر ہوندا، اگوں بکواس ٹائپ ہی ہوندا کم میرے والا۔ جی فرید صاحب، آپ اپنی کنتر پیش کریں۔ میں نے اپنی کتاب لکھی ہے، چانپاں والے ٹر جان گے۔ چانپاں والے ٹر جان گے۔ ٹر جان گے۔ بڑی عید کی مناسبت سے۔ بڑی عید کی مناسبت سے۔ اچھا، سوری، معذرت، جو ہمارے ناظرین ہیں، ان کو ہم بھی عید مبارک کہتے ہیں۔ سب کی طرف سے کہہ دیا میں نے، سب کی طرف سے۔ اور آپ خوش رہیں، آپ بہت نفیس لگ رہے ہیں آج، خوبصورت لگ رہے ہیں، ٹھیک ہے؟ جی، جی۔ یہ آپ کی تعریف تھوڑی سی بنتی تھی۔ Thank you. ساڈے ہن شعراں دی کر دینا۔ جی، جی۔ شعر عرض ہے کہ میرے دل چوں سجنا وسا کیوں نہیں جاندا؟ واہ، واہ، وسا۔ کیا بات۔ وسا۔ وسوسہ۔ نہیں، وسوسہ نہیں۔ نہیں، نہیں، وسا، پنجابی چ وسوسے نوں وسا کہندے نیں۔ اچھا، لیکن ایہدا وسا نہیں کھانا۔ ہاں۔ کیا بات۔ ایہدا یقین نہیں کرنا۔ ہاں۔ ایہدے توں دھیان ایدھر نہیں کرنا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اچھا۔ میرے دل چوں سجنا وسا کیوں نہیں جاندا، تے چانپاں دا دل وچوں چا کیوں نہیں جاندا؟ آہا۔ واہ، واہ، واہ۔ میرے دل چوں سجنا وسا کیوں نہیں جاندا، تے چانپاں دا دل وچوں چا کیوں نہیں جاندا؟ ایہہ گوشت دا شاپر لکونا اے میتھوں۔ واہ واہ۔ ایہہ گوشت دا شاپر لکونا اے میتھوں۔ واہ واہ۔ میرا یار ہو کے حیا کیوں نہیں آندا؟ ہاں۔ تے چانپاں دا دل وچوں چا کیوں نہیں جاندا؟ وڈی عید اتے وڈا جگرا کر کے۔ ہاں۔ وڈی عید اتے وڈا جگرا کر کے، سجن مینوں گوشت پھڑا کیوں نہیں جاندا؟ واہ واہ۔ میرے دل چوں سجنا وسا کیوں نہیں جاندا؟ تے پٹھ ای تے منگی اے، جان تے نہیں منگی۔ واہ واہ واہ۔ پٹھ۔ پٹھ۔ میرے بیلیا۔ نہیں، نہیں، پٹھ دوسری جیہڑی پٹھ۔ پٹھ ای تے منگی اے، جان تے نہیں منگی، تے چپ کر کے سجنا پھڑا کیوں نہیں جاندا؟ آہا۔ تے بڑی اتھری نسل دا ویہڑا اے تیرا، کوئی ساہن آ کے تے ڈھا کیوں نہیں جاندا؟ کیا بات۔ شعر عرض ہے کہ توں شیخ ہیں تے پایا سخاوت ہے تیری۔ کیا بات۔ واہ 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 واہ، صدر محفل۔ کیا بات۔ صدر محفل۔ کیا بات ہے جی۔ توں شیخ ہیں تے پایا سخاوت ہے تیری۔ کیا کہنے۔ جیہڑا شیخ ہوئے گا اوہ دل تے لئے گا، باقی حضرات معذرت نال۔ توں شیخ ہیں تے پایا سخاوت ہے تیری، تیرے ہتھوں ودھ تن پا کیوں نہیں جاندا؟ کیا بات۔ میرے دل چوں سجنا وسا کیوں نہیں جاندا؟ واہ جی، یہ کنتر تھی جناب۔ جی، جی۔ جی جناب، آپ کنتر پیش کریں ذرا۔ عرض کیا ہے، کر رہے ہیں خوب اب جو بکروں کی آرائشیں۔ آہا۔ کر رہے ہیں خوب جو اب بکروں کی آرائشیں، پھینک آئیں گے سڑک میں عید پر آلائشیں۔ آہا ہا، آلائشیں وہ ان کی فضلہ۔ جی، وہ سڑکوں میں پھینک آئیں گے۔ نہیں، وہ نہ پھینکنا، وہ چاہیے، تھوڑا سا مجھے کام بھی ہے۔ دو حقداروں کو گوشت، مستحقین کو صدقہ۔ آہا۔ تو بھی آسانی بانٹ جو تجھے ملی آسائشیں۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ واہ، واہ، کلنتر۔ ہاں بھئی کلنتر میل۔ صدر محفل، سب سے پہلے نمبر پہ میری طرف سے سب بھائیوں کو عید مبارک، سب بہنوں کو عید مبارک۔ ٹھیک ہے، ابوں کو عید مبارک اور ماؤں کو عید مبارک، دھوپ کو عید مبارک اور چھاؤں کو عید مبارک، اور میری طرف سے سب بے وفاؤں کو عید مبارک۔ شہر والوں کو، شہر کو عید مبارک اور گاؤں کو عید مبارک۔ سر سے لے کے پاؤں کو عید مبارک۔ صدر محفل، یہ بڑا پریشانی کا دور چل رہا ہے، لیکن عید ہے، عید مبارک میں نے بول دیا۔ شہر غربت میں قربانی کا دور کہاں؟ واہ۔ شہر غربت میں قربانی کا دور کہاں؟ شہر غربت میں قربانی کا دور کہاں، بچے نئے کپڑوں کے لیے روتے ہیں۔ واہ واہ۔ شہر غربت میں قربانی کا دور کہاں، بچے نئے کپڑوں کے لیے روتے ہیں۔ مہنگائی کا دور ہے صاحب۔ مہنگائی کا دور ہے صاحب، اور جینا بھی دشوار ہوا تھا، اک حسن کی دیوی سے مجھے پیار ہوا تھا۔ کیا کہنے سر، کیا کہنے۔ واہ۔ صدر محفل، اگلے مشاعرے تے اسیں اک چھانٹا نہیں رکھ سکدے؟ آہ جیہڑی حرکت کردا۔ میں تے شکر کردا پیو نہیں سی ایہہ وچ۔ چلو۔ چلو، باقاعدہ مشاعرے کا آغاز کرتے ہیں ایک اور ویب سائٹ سے۔ کہاں کی عید، کیسی عید، کیا عید؟ واہ، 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 واہ۔ کہاں کی عید، کہاں کیسی کی؟ کہاں کی عید، کیسی عید، کیا عید؟ یہ کیا گڑبڑ مچائی جا رہی ہے؟ آہا، واہ، واہ، واہ۔ سب سے پہلے کون اب باقاعدہ شروع کرے گا؟ ہم ایسا کرتے ہیں حضور کہ ایک ایک شعر کا جو وہ دوران۔ چلو جی، چلو جی، آپ شروع کریں، چلیں۔ چھترے کم ہو منڈی میں، خریدوں کیسے اب ٹال سے سرسوں۔ کیا بات۔ ارے واہ، واہ، واہ۔ جیہڑے سی عطائی سارے یار دہائی ہے، بن گئے قصائی۔ چار سی ماں دا ویہڑ او ربا، اوہ سی جعلی قصائی۔ واہ، واہ۔ جعلی قصائی۔ شکریہ جی، شکریہ۔ واہ، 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 واہ۔ چار دناں دا ویہڑ سی ربا۔ اچھا، وچھوڑا جیہا سی۔ جی جناب دانش صاحب۔ جناب صدر، عید کے ان ایام لذیذ و لاجواب میں آپ نے یہ جو بزم چھیڑو شاعری کو مزہ چوبالا کرنے کے لیے ان شعراء کرام کو دعوت دی، بہت عمدہ کلام ہے ان کا۔ یار، میں دوبالا سنیا سی، میں چوبالا پہلی واری سنیا۔ اچھا، فیر ایداں دے اگوں چھبالا وی، اٹھالا وی، دسالا، برالا۔ برالا، چودالا، سوالا، اٹھالوا، ویولا، چھڈ دے۔ آپ نے خوب محفل سجائی ہے، مسکراہٹیں بکھیر رہے ہیں، لیکن میں آج ایک فکر لے کے حاضر ہوا ہوں۔ او ہو ہو۔ ہائے، ہائے، ہائے۔ لفظوں کو، اپنی سوچ کو لفظوں کے پیرہن میں لپیٹ کر آپ کی خدمت پہ پیش کروں گا۔ جی، جی۔ تو معذرت چاہوں گا، یہ کوئی مزاحیہ اشعار نہیں۔ اوکے۔ کچھ اس طرح سے گوشت وہ بانٹ رہے ہیں۔ آہا۔ آہا، کچھ اس طرح سے گوشت وہ بانٹ رہے ہیں۔ اپنے لیے صحیح صحیح چھانٹ رہے ہیں۔ آہا۔ واہ، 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 واہ۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ کچھ اس طرح سے گوشت وہ بانٹ رہے ہیں، اپنے لیے صحیح صحیح چھانٹ رہے ہیں۔ ران بھیجی ہے جنہوں نے، چانپ بھیجیں گے انہیں۔ واہ، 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 واہ۔ آہا۔ ران بھیجی ہے جنہوں نے، چانپ بھیجیں گے انہیں۔ امیر ہی امیروں کو گوشت گرانٹ رہے ہیں۔ واہ۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ آہا۔ واہ، واہ۔ باہر قطار بے بسوں بھکاریوں کی ہے۔ ہاں۔ باہر قطار بے بسوں بھکاریوں کی ہے، پھینک پھینک ہڈیاں انہیں ڈانٹ رہے ہیں۔ ہائے، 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 ہائے۔ واہ۔ ہاں، صحیح گل آ۔ صحیح گل اے، صحیح۔ دی چربی زدہ بوٹیاں جب اک غریب کو۔ دی چربی زدہ بوٹیاں جب اک غریب کو۔ دی چربی زدہ بوٹیاں جب اک غریب کو، گھر کی صفائی بھی اب اسی سے بانٹ رہے ہیں۔ ہاں، کہ پہلے صاف کر سارا، فیر گوشت دیاں گے۔ ہاں، واہ واہ۔ واہ واہ۔ رحم ہو کچھ سیٹھ جی، بچے بلکتے رہ گئے۔ ہاں ہاں، واہ واہ۔ رحم ہو کچھ سیٹھ جی، بچے بلکتے رہ گئے۔ ہنس کے ان سے کہہ آئی کانٹ رہے ہیں۔ ہاں، واہ واہ۔ نہیں بھئی مشکل آ۔ ہاں۔ میسر ہے عید پہ گوشت انہیں ہی دانش۔ واہ۔ واہ واہ۔ میسر ہے عید پہ گوشت انہیں ہی دانش، کھاتے جو سال بھر ریسٹورانٹ رہے ہیں۔ آداب عرض ہے۔ بھئی اینڈ تے گوشت وی اوہناں دا ہی آ۔ ریسٹورانٹ۔ ہاں۔ کیا بات ہے یار۔ واہ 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 واہ۔ جناب فیصل رامے صاحب۔ صدر محفل، یہ بڑا اس دور میں شو شا کا دور ہے کہ اگر ایک نے بکرا کیا، اس نے اس سے بڑا کرنا ہے، اس نے ویہڑا کرنا ہے، اگلے نے اونٹ کرنا ہے۔ Competition type. یہ کمپیٹیشن سا ہو گیا عید پہ۔ اب میرے بکرے نے اڑایا ہے میرے فن کا مذاق۔ سوری۔ جی واہ واہ واہ، کیا کہنے۔ غلط ہو گیا۔ میرے بکرے نے اڑایا ہے میری غربت کا مذاق۔ اوئے ہوئے۔ اچھا اچھا۔ واہ واہ واہ۔ میرے بکرے نے اڑایا ہے میری غربت کا مذاق، تیرے ویہڑے نے تیرے کئی دوست بنا رکھے ہیں۔ ہائے ہائے، واہ واہ واہ۔ تے بکرا بکرا کردی نئیں میں، آپے ای بکری ہوئی۔ آہا۔ واہ واہ واہ، کیا بات۔ تے بکرا بکرا کردی نئیں میں، آپے ای بکری ہوئی۔ گوشت سانوں دے کے کہندا چانپاں لے گیا کوئی۔ واہ واہ واہ۔ چھوٹا سا شعر تھا۔ واہ واہ۔ جی فرید صاحب۔ سر، ترنم کے ساتھ ہی یہ میں پیش کرنا چاہوں گا۔ رولے پین دے، پین دے، اج پین دے، رولے پین۔ اٹھ کے ذرا ترنم میری۔ آپ دیکھ نہیں رہے، میں بڑا شاہی سواری پہ بیٹھا۔ نہیں نہیں، ٹھیک ہے یار، کیا ہے یہ دیکھو۔ رولے پین دے، پین دے، اج پین دے، رولے پین دے، پین دے، اج پین دے۔ او مینوں منڈی دا حال کجھ کہن دے، او رولے پین دے، پین دے، اج پین دے۔ اوتھے اک سی وپاری آیا، اوہنے مینوں اک بکرا وکھایا۔ اگوں ہویا میرے نال جو گیڑا، میرے کول نہیں سی بچیا کرایا۔ 1 منٹ مینوں تھوڑا رو لین دے، رولے پین دے، پین دے، اج پین دے۔ لیا 70,000 دا میں بکرا، تے وپاری کہندا بڑا اتھرا۔ کہندا پیسے دے کے لے آ سواری، او میں لے جاں گا، میں کہیا کئی واری۔ کہندا جا پت لے لا، ایتھے رہن دے۔ رولے پین دے، پین دے، اج پین دے۔ مینوں منڈی دا حال اج کہن دے، رولے پین دے۔ واہ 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 واہ۔ کیا کہنے۔ جی جناب۔ ساڈا قبلہ کول دا مارا اے۔ آہا۔ واہ واہ۔ ساڈے وی دل چ سارا اے۔ واہ۔ میں عید وی کلے ویکھنی اے۔ آہا۔ میں عید وی کلے ویکھنی اے۔ ایتھے پہلوان تے جندری کھالا اے۔ واہ واہ۔ ساڈا قبلہ بڑا سیانا اے۔ واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ کیا کہنے، واہ۔ صدر محفل، ایک چھوٹا سا شعر ہے، کاش اسے ایک زور سے لگائی ہوتی۔ آہا۔ کاش اسے ایک زور سے لگائی ہوتی۔ کاش اسے ایک زور سے لگائی ہوتی، جس دن اس نے کہا تھا اماں۔ دور سے وہ اماں۔ I am a genius, you are ہرجائی، بکرا عید آئی، بکرا عید آئی۔ واہ واہ، واہ واہ۔ I am genius, you are ہرجائی۔ بکرا عید آئی۔ بکرا عید آئی، بکرا عید آئی۔ The river can dry, the mountain can fly, Bakra عید آئی، بکرا عید آئی۔ واہ واہ۔ یہ ایک چھوٹی سی، کاش میں تیرا بکرا ہوتا۔ کیا بات ہے۔ کاش میں تیرا بکرا ہوتا اور تو نے مجھے پیار سے پکڑا ہوتا۔ واہ واہ واہ۔ اپنے ہاتھوں سے پٹھے پاتی مجھ کو، میں میں کر کے بلاتی مجھ کو، واہ واہ۔ اور شام کو گھماتی مجھ کو۔ واہ واہ۔ تجھ کو پیار سے میں ٹڈے مارتا۔ آہا ہا۔ آہا ہا ہا۔ تجھ کو پیار سے میں ٹڈے مارتا۔ تجھ کو پیار سے میں ٹڈے مارتا اور انج انج بھی تیرے ساتھ کرتا۔ میرے ہوتے تجھ کو کوئی نہ خطرہ ہوتا، کاش میں تیرا بکرا ہوتا۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ کاش میں تیرا دوندا بکرا ہوتا۔ قربانی سے پہلے تو نہلاتی مجھ کو۔ آہا۔ آہا ہا۔ قربانی سے پہلے تو نہلاتی مجھ کو، پٹھے اور چوکر پھر پاتی مجھ کو۔ واہ۔ ذبح ہونے کے غم سے میں پٹھے نہ کھاتا۔ ذبح ہونے کے غم سے میں پٹھے نہ کھاتا، میری طرف دیکھ کے تیرا دل دھڑک جاتا۔ واہ۔ تو مجھے ذبح نہ ہونے دیتی، قصائیوں نے مجھے جکڑا ہوتا۔ واہ۔ کاش میں تیرا بکرا ہوتا۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے۔ واہ، واہ۔ واہ، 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 واہ۔ شعر عرض ہے جی، میں عرض کرتا ہوں۔ جی، جی۔ کہ تھوڑا کھایا اور زیادہ چھوڑ دیا۔ آہا۔ تہذیب بھائی، تہذیب حافی بھائی کی نذر۔ تھوڑا کھایا اور زیادہ چھوڑ دیا، ہم نے ان کا آدھا بکرا چھوڑ دیا۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ تھوڑا کھایا اور زیادہ چھوڑ دیا، ہم نے ان کا آدھا بکرا چھوڑ دیا۔ اور لڑکیاں عشق میں کتنی پاگل ہوتی ہیں۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ لڑکیاں عشق میں کتنی پاگل ہوتی ہیں، فون بجا اور پاوا جلتا چھوڑ دیا۔ پایا۔ آہو، پایا۔ ہاں، پاوا۔ پاوا جلتا پاوے۔ چھوڑ دیا۔ واہ، واہ، واہ۔ جی۔ واہ، واہ، واہ۔ صدر محفل، یہ ایک شعر ہے، آپ نے بھی کیا، لیکن میں نے اس کو ہی توڑا تھا۔ جی، جی۔ صدر محفل، یہ شعر ہے اسپیشل آپ کے لیے۔ گھر کا آنگن، گھر کا آنگن تجھے بھاتا نہیں چھاؤں کے بغیر، بچے پل جاتے ہیں فٹ پاتھ پہ ماؤں کے بغیر۔ ہائے ہائے۔ واہ، واہ۔ کچل کچل کے نہ فٹ پاتھ پہ چلو اتنا۔ آہا ہا۔ کچل کچل کے نہ فٹ پاتھ پہ چلو اتنا، یہاں رات کو مزدور خواب دیکھتے ہیں۔ اوہ ہو ہو ہو۔ واہ، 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 واہ۔ اوہ ہو ہو ہو۔ یہاں رات کو مزدور خواب دیکھتے ہیں، قربانی کرنے کا خواب خواب ہی رہا۔ ہاں۔ ہاں۔ قربانی کرنے کا خواب خواب رہا، عید کے دن بھی گہری نیند میں ڈوبا۔ محبوبہ، او محبوبہ۔ یار، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ اچھا بھئی، ایہدا مینوں اینڈ the ذرا اندازہ نہیں سی۔ واہ، واہ، واہ۔ عید کے دن بھی گہری نیند میں ڈوبا، محبوبہ، او محبوبہ۔ یہ بھی کر لیں چاہے نہ کریں۔ تمہیں گوشت پر دسترس ہے۔ کیا بات۔ تمہیں گوشت پر دسترس ہے، سخاوت، سخاوت بڑا جانتے ہو۔ ہاں۔ تو پھر یہ بتاؤ، دستی سری پائے اور پٹھ کا مزہ جانتے ہو؟ ہاں۔ واہ، واہ۔ تو پھر یہ بتاؤ، دستی سری پائے اور پٹھ کا مزہ جانتے ہو؟ یہ آنتیں، یہ اوجھری، تلی، پتا وغیرہ۔ کیا کہنے۔ یہ آنتیں، یہ اوجھری، تلی، پتا وغیرہ، یہ سب جاننا بھی ضروری ہے، لیکن تو کیا تم اس کی رانوں کے نکلے گوشت کا مزہ جانتے ہو؟ واہ۔ اور شعر ہے کہ پرائی آگ پہ بوٹی نہیں پکاؤں گا۔ واہ، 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 پرائی آگ پہ۔ پرائی آگ پہ بوٹی نہیں پکاؤں گا، میں بھوکا رہ لوں گا، اوجھری نہیں پکاؤں گا۔ ہاں۔ واہ، واہ۔ واہ، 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 واہ۔ میں دشمنوں سے اگر جنگ جیت بھی جاؤں، میں دشمنوں سے اگر جنگ جیت بھی جاؤں، میں ان کی عورتوں کو کلیجی نہیں کھلاؤں گا۔ واہ، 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 واہ۔ جیو حافی۔ کیا کہنے۔ شعر عرض کیا ہے، اگر بانٹ دیں وہ تیری بوٹیاں بھی۔ واہ۔ اگر بانٹ دیں وہ تیری بوٹیاں بھی، ہاں، تجھے تیرے سالن سے پہچان لوں گا۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ بہت تجھے تیرے سالن سے پہچان لوں گا۔ واہ، واہ۔ بہت خوب۔ بھجوا دیں کہیں بھی تیرے سری پائے۔ آہا۔ واہ، واہ۔ بھجوا دیں کہیں بھی تیرے سری پائے، تجھے تیری مینگن سے پہچان لوں گا۔ واہ، واہ۔ واہ، واہ۔ قصائی سے ادھار ہوا ہے، دینا دشوار ہوا ہے۔ واہ، واہ، واہ۔ یار۔ دماغ ککڑ زئی، سلور دا چھتر اروڑا۔ دماغ ککڑ زئی؟ واہ، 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 کیا کہنے۔ اوہ کہندا ککڑ دی قربانی نہیں ہوندی، چھترے دی ہوندی اے۔ ہاں۔ دماغ ککڑ زئی، سلور دا چھتر اروڑا۔ اک منٹ، سلور۔ ہیں؟ سلور دا۔ اوہ دوسرے سلور تے کیتا نا چھترا۔ دوسرے سلور تے چھترا کیتا سی۔ یار، سلور بولو۔ ہاں، چلو۔ دماغ ککڑ زئی، سلور دا چھتر اروڑا، دا یو پیزار کا لخ لخ زئی دوندا روڑا۔ دوندا روڑا۔ دماغ ککڑ زئی، سلور دا چھتر اروڑا، دا یو پیزار کا لخ لخ زئی دوندا روڑا۔ واہ، واہ۔ تازہ تازہ چکی دمبا۔ واہ، واہ۔ تازہ تازہ چکی دمبا، سری پائے تے کھروڑا۔ کھروڑا۔ تازہ تازہ چکی دمبا، سری پائے تے کھروڑا، لاشار بے خبر دا، تے پستوری وچھا روڑا۔ وچھا۔ واہ واہ۔ واہ واہ۔ تے منڈی تیز لخ لخ۔ آہا۔ تے منڈی تیز لخ لخ، پندار زیست کا روڑا۔ اوئی اوئی پخ پلا دا، تے بکرا 1.5 لکھ دا روڑا۔ واہ رے واہ، کیا کہنے فرید بھائی۔ بہت شکریہ۔ واہ واہ۔ یہ پٹھان بھائیوں سے معذرت بھا جی، ہتھ جوڑ کے، کہ صرف مذاق کر رہے ہیں۔ ساڈے ویر ہو تسی وی۔ جانی تم جلدی ویڑا کر لو، ہم گوشت لینے آئے ہوئے ہیں۔ واہ، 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 واہ۔ جانی تم جلدی ویڑا کر لو، ہم گوشت لینے، ہم گوشت لینے، ہم گوشت لینے آئے ہوئے ہیں۔ دیکھنا انکار نہ کرنا، بڑی امید لگائے ہوئے ہیں۔ دیکھنا انکار نہ کرنا، امید لگائے ہوئے ہیں۔ میرے حصے کو سائیڈ پہ رکھنا، ساتھ مجھ کو تم پائے بھی دینا۔ واہ واہ۔ شاپر کی تم فکر نہ کرنا، ہم ڈبل شاپر لائے ہوئے ہیں۔ ایہناں دی اگلے دی۔ واہ واہ واہ۔ بتی بلدی اے ٹیشن تے قبلہ۔ واہ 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 واہ۔ بتی بلدی اے ٹیشن تے، یا میرا ویاہ کراؤ یا پیسے لاؤ آپریشن تے۔ واہ واہ۔ دنیا چلے اگاڑی اور ہم چلے پچھاڑی، ہم نے لیے ہیں پٹھے اور اپنے گھر ہیں رکھے۔ منڈی میں تو ہے ہر طرف یہی ایک نعرہ، دن تا تا وچھا کٹا، دن تا تا تا۔ بس بھئی ناظرین۔ صدر محفل، یہ آخری شعر چھوٹا سا میرا۔ جلدی کر لو، جلدی، ٹائم ہو گیا۔ لیکن یہ بڑا دکھی سا شعر ہے۔ میرا ماہی تر پردیس گیا اے۔ اینڈ توں سٹارٹ ہویا جی۔ میرا ماہی تر پردیس گیا اے، میں اوجڑیاں دھونی پھردی اے۔ واہ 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 واہ، بہت خوب۔ صدر محفل، یہ اسپیشل آپ کے لیے ہے۔ روز آنسو کما کے لاتا ہوں۔ آہا۔ روز آنسو کما کے لاتا ہوں۔ اچھا یار، کی کراں ہن میں؟ گھاہ کٹن والی مشین تھلے آ جاواں؟ کی کراں ہن؟ صدر محفل، آپ پیارے پیارے ہونٹوں سے ذرا۔ روز آنسو بہا کے لاتا ہوں۔ روز آنسو کما کے لاتا ہوں، بہت سادہ سا ہے روزگار میرا۔ آہا۔ واہ واہ۔ واہ۔ بہت سادہ سا ہے روزگار میرا، شہر غربت میں موت دیر سے نہ آیا کر۔ آہا۔ واہ واہ۔ شہر غربت میں موت دیر سے نہ آیا کر، خرچہ تدفین کا بیماری پہ لگ جاتا ہے۔ آہا، واہ۔ بیٹی کی فکر بڑی تھی باپ کو۔ آہا۔ بیٹی کی فکر بڑی تھی باپ کو، عمر ڈھل رہی تھی۔ عمر ڈھل رہی تھی، چاندی آ رہی تھی بالوں میں، ہمیں تو لوٹ لیا مل کے حسن والوں نے، گورے گورے گالوں نے، کالے کالے بالوں نے۔ کیا کہنے، کیا بات ہے۔ کدی نئیں تیرا بکرا بھجدا، آہا، جے رسی ایہنوں پا لویں کدھرے۔ واہ واہ۔ کدی نئیں تیرا بکرا بھجدا، جے رسی ایہنوں پا لویں کدھرے۔ تے لوسن کریلیاں دے ورگا، جے کیچپ توں پا لویں کدھرے۔ کدی نئیں تیرا بکرا بھجدا، جے رسی ایہنوں پا لویں کدھرے۔ واہ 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 واہ۔ آج پھر اس نے ایک بار عید کارڈ لکھا ہے۔ آہا۔ آج پھر اس نے ایک بار عید کارڈ لکھا ہے، لفظ اس نے پھر ایک بے دہان لکھا ہے۔ واہ واہ۔ آہا۔ پھر میری عید کرکری کر دی، پھر بھائی جان لکھا ہے۔ لو جی ناظرین، تہاڈے مقدر چ اینا ہی مشاعرہ لکھا ہے، باقی فیر کل لکھا ہے۔ اپنا بہت خیال رکھنا، بہت بہت تہانوں عید مبارک۔ تے گوشت کھاؤ، ٹکیاں کھاؤ، کلیجیاں کھاؤ، سری پائے کھاؤ۔ ہائے ہائے ہائے۔ ہیں جی، وڈے پاویاں چ چھوٹے مغز پا کے پکا کے کھاؤ۔ قبلہ، ٹکی کا اپنا ہی مزہ ہے۔ ٹکی کا اپنا ہی مزہ، کیچپ لا کے اور پاویاں دے شوربے دے اتے دھنیا ہلکا ہلکا سٹ کے۔ نال روغنی نرم نان لے کے۔ اٹھو۔ آپاں کچا پھا لا پا کے چکا پا کے۔